فأعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی احباب آواز بلند ہدیہ درود و سلام پیش فرماؤ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین۔ حمد و صلاۃ و بعد میرے واجب الاحترام علماء کرام، سادات پاک اور میری ملت دے غیور مسلمان سنی بزرگوں دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اے محفل پاک بسلسلہ عرس مبارک پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی حضرت پیر سید علی اصغر شاہ زنجانی کاظمی مرتضائی رحمت اللہ تعالی علیہ آپ دے عرس مبارک دی تقریب سعید، جس دے اندر اللہ پاک دی توفیق دے نال تسی اور بندہ نچیز حاضر ہاں۔ اللہ پاک ساڈا ساریاں دا ایتھے حاضر ہونا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے، اور ساڈے ساریاں واسطے اللہ پاک اس نو ذریعہ نجات بنائے، توشہ آخرت بنائے۔ میں کوئی خطاب واسطے حاضر نہیں ہویا، چند منٹ گفتگو کرنی ہے۔ خطابات میرے تو بعد انشاءاللہ بفضل خدا تسی سماعت فرماؤ گے، خصوصی خطابات بھی تسی سماعت فرماؤ گے۔ اج دی یہ محفل پاک بڑی روحانی وجدانی محفل پاک ہے، جس دی صدارت آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت ولی ابن ولی پروردہ آگوش ولایت حضرت صاحبزادہ پیر سید مفتی بلال حسین شاہ صاحب نقشبندی مجددی مرتضائی زنجانی کاظمی دامت برکاتہم القدسیہ آپ فرما رہے نے، اور ان کے محفل زینت محفل حضرت صاحبزادہ پیر سید عدیل علی شاہ زنجانی کاظمی مرتضائی زیدہ اخلاص ہو آپ بھی جلوہ فرمانے، علماء بھی موجود نے۔ میں ایک بات تھوڑے گوش گزار کرنی ہے کہ آج اسی جو محبت نل پیار نل اور چاہت نل زندہ باد زندہ باد عرس مبارک دی تقریب دے اندر اسی سارے حاضر ہوئے، ایک اللہ پاک دے ولی دی بارگاہ دے اندر حاضر ہوئے۔ ساڈا آن دا مقصد کی ہے؟ مقصد یہ کہ جو اللہ تبارک و تعالیٰ نے حکم دیتا
فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، اتقوا اللہ، اللہ تعالیٰ کو ڈرو۔ توجہ ہے جی، تھوڑے جذبے جڑے نے پست نہیں پہنے چاہیے، بتی آندی جاندی رہندی ہے، لیکن تسی تھوڑی بتی جڑی ہے وہ ہمیشہ برقرار رہنی چاہیے۔ اللہ پاک نے فرمایا ایمان والیو اللہ کو ڈرو، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، تے سچیاں دے نال ہو جاؤ، سچیاں دے نال ہو جاؤ۔ کچھ لوگ آخدے نے جی اللہ دے ولیاں دے درباراں تے کیوں جاندے ہو، کی ملدا ہے، جان دا فائدہ کی ہے؟ اللہ پاک دے اس فرمانے والی شان دے اندر اگر توجہ کیتی جائے تو سب تو پہلے اللہ پاک نے ایمان دا ذکر فرمایا، دوسرے درجے تے اللہ پاک نے تقوی دا ذکر فرمایا، اور تیسری جگہ تے اللہ پاک نے فرمایا سچیاں دے نال ہو جاؤ۔ ایمان بھی ایک خزانہ ہے، تقوی بھی ایک خزانہ ہے۔ فرمایا اگر انہاں دی حفاظت کرنا چاہتے ہو تے پھر حفاظت تد ہی ہوے گی جدوں تہاڈا کسے کامل دے نال واسطہ پہ جائے گا۔ حضرت امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا کہ تقوی دیاں 3 قسماں نے۔ نمبر 1 تقوی عن الشرک، شرک نہ کرنا، شرک تو بچ جانا، یہ بھی تقوی ہے۔ نمبر 2 تقوی عن البدعت، بدعت نہ کرنا، بدعت تو بچنا، یہ بھی تقوی دی قسم ہے۔ تیسرا فرمایا تقوی عن المعاصی، گناہاں تو بچ جانا، فرمایا یہ بھی تقوی دی قسم ہے۔ اللہ پاک نے ایمان دا ذکر فرما کے تقوی دیاں ساریاں قسماں دا ذکر فرما کے فرمایا تواڈے اندر ایمان دی پختگی بھی آ جائے، تواڈے اندر تقوی عن الشرک بھی آ جائے، تقوی عن البدعت بھی پایا جائے، تقوی عن المعاصی بھی موجود ہوئے، تے فرمایا اے ساریاں چیزاں تو بعد اپنے تقوی تے بھروسہ نہیں کرنا۔ اگر پھر بھی کامیاب ہونا چاہتے ہو تے کسے کامل دا ہاتھ جا کے پھڑ لے آ جائے، اللہ دے کامل بندیاں دے نال اپنا ناتا جوڑ لے آجے۔ اور اسے بات وال توجہ ساڑھی حضرت پیر باہو نے فرمائی ہے، کیونکہ جڑا نفس ہے نا، نفس اسی جتنا مرضی قرآن پڑھ لئیے، جتنا مرضی حدیثاں یاد کر لئیے، خالی قرآن پڑھن نال، خالی حدیثاں یاد کر لین دے نال، خالی کتاباں پڑھ لین نال اے نفس مردہ نہیں، اے جدوں بھی مرد ہے وہ دو ہی مرے گا جدوں انہوں کوئی مارن والا کامل ہوئے گا۔ توجہ ہے تے بولو سبحان اللہ۔ آپ فرماؤں دینے اللہ پڑھو پڑھا فیض ہویا اتھے نہ گیا ایجابو پردہ پڑھ پڑھ عالم فاضل ہویا اتھے طالب ہویا زردہ ہزار کتاب پڑھیا پر ظالم
نفس نہیں مردا باج فقیراں او کسے نہیں ماریا تے باہو اے چور اندر دا آپ نے ساڑھی بھی توجہ ایسے بات وال کرائی آپ نے فرمایا اے نبی دے غلامو اگر چاہندے ہو تو ہٹے ایمان دی حفاظت ہو جائے اگر چاہندے ہو تقوی دیاں ساریاں قسمہ دی حفاظت ہو جائے فرمایا اپنیاں نمازات تے تقیہ نہ کرے آجے اپنیاں عبادتوں تے اپنیاں ریاضتوں تے قدیمان نہ کرے آجے اے شیطان بڑا طاقتور ہے اے جناب تھوڑیاں عبادتاں تھوڑیاں ریاضتاں تھوڑے صدقہ خیرات اے کچھ نہیں سمجھدا اے ظالم نفس اے شیطان نو تھوڑیاں عبادتاں نہیں مارن گیا انہوں جدوں بھی مارے گا کوئی اللہ دا کامل فقیر مارے گا اور جناب اللہ پاک نے قرآن دے اندر فرمایا اللہ پاک نے فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین فرمایا لوگو قیامت والا دن جدو آوے گا ویر ویرہ دے دشمن ہو جانگے سجن سجنہ دے ویری ہو جانگے فرمایا اوتھے اوہی کم آوے گا جن دے نال ناتا اللہ دی رضا واسطے جوڑیا ہوئے گا جیڑا نیک ہوئے گا جیڑا متقی ہوئے گا جیڑا پرہیزگار ہوئے گا جناب اگر کسے نال یاری لانی ہے ان دا پیسہ نہ ویکھیا جے ان دی دولت تے ثروت نہ ویکھیا جے اگر یاری لانی ہے یہ ویکھیا جے ان دا رب نال کنا تعلق ہے ان دا اللہ دے نبی نال کنا واسطہ ہے اگر یاری اللہ واسطے لائی جائے گی اگر دوستی اللہ دے رسول دی رضا واسطے لائی جاوے گی اے یارانہ دنیا دے اندر بھی کم آوے گا آخرت دے اندر بھی کم آوے تو مسلمانوں دعوت فکر رہا آج اسی سارے آئے تو آج دی محفل پاک دے ہزاراں اسباق ہوں گے علماء اپنی اپنی دعوت فکر تو آگاہ کرن گے لیکن میں جڑی دعوت فکر دینا چاہنا وہ اے آ کہ اپنا ناتا اللہ دے ولیاں دے نال مضبوط کر لو اپنا ناتا اللہ دے نیک بندیاں دے نال جوڑ لو اور جدوں اے ناتا جڑ جائے گا پھر سانو نہ انشاءاللہ قبر دا ڈر ہوئے گا نہ ہی میدان معاشر دا ڈر ہوئے گا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ